حرمت الجنت علی من ظلم اہل بیت. حضور فرمایا جائے میری آل تے ظلم کیتا ہے اللہ ادھو تے جنت حرام کی. ایک روایت ہے جو یزید کتا درد قولانج نال مریا. ایک روایت ہے بھئی شکار دے پچھو بننا فوج پیچھا رہ گئی اے مو ریت اچ پھس گیا تے ایڑیاں رگڑ رگڑ کے پیاسا ریت اچ مر گیا. لیکن جیڑی روایت میرا کلیجہ ٹھرین دی ہے میں تا او سنا کہ اس بے ایمان دا دل آ گیا ایک چٹی چمڑی تے او دھی آئی راہب دی اسین آئی چوئر حسن دا ٹکڑا اینو کی دائیں نظر پائے گئی اس مڑ وچولا گھلیا سرجون جسوس وانیو دینا میرے لمبر ملا چٹی چمڑی دی دل سرجون نامی گلیوس اس حسینہ آکھیا بھئی یہ وچولے کاڈ ڈائریکٹا اے آ گیا اس ان کی تا بھئی خنجر بڑا تیز دیا پنڈلی نال چا بنی اس پلی نال تے اتو سلوار دا پہنچا اس حسین اے دنال عشاء دے قریب گھوڑے تے چڑھ بیٹھی مقام حمس دشت حوارین دے قریب حمس شہر دے قریب ایک جنگل ہے دشت حوارین اتھے اپڑے بڑی ہوا پر فضا تے پھل پھول بہوں اکھنے لگا ایتھے بہ رہا ہے لائے بیٹھے اے شراب اچ مست ہو گئے اے بے ہوش ہو گیا نشے چ اس چھوئر ویکھیا بے موقع چنگا ہے بندہ یہ گرد ہور کوئی نہیں فوجیں پیچھا چھوڑ آیا میرے آنکھاں تے ڈائریکٹ آیا ہے اس خنجر چھکیا پہلو تے ڈھڑ چیرے اس مڑے دی چھاتی تے چڑھ بیٹھی تے ایک اس تاریخی جملہ آکھے عربی چودہ جملہ ترجمہ میں کر رہے ہیں آنکھیں لگی کتے آجے تو نبی دی آلدہ نہیں منیا میرا تو قدر من سے کیا بات ہے کیا بات ہے جنوں پنجتن نال پیار نہیں پار نہیں جنوں پنجتن یا اللہ جے رہی تھے پڑے علی پاک حسین پاک دے روزے تے جا پڑ جنوں پنجتن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جیڑا چاہوں یاران دا جیڑا چاہوں یاران دا یار نہیں او